ایسی شخصیت ساڈے نال موجود کہ شاعر نہ ہوندے ہوئے جناب اوہ بھرپور شاعر دے طور تے جناب اتھے موجود ہن۔ ہمیشہ ساڈیاں جیہڑیاں وی محفلاں، ادبی محافل دی اوہ جان ہن، بڑی خوبصورت گفتگو کریندے ہن۔ ویسے اوہ انساناں دے نال وی بڑی محبت ہے انہاں دی۔ ہک ٹیلی فون تے بندہ ٹھیک تھی ویندا ہے۔ اگر اوہ میرے نال تاں اکثر انج تھئے کہ ملک صاحب نوں میں آکھیا، ملک صاحب کوئی مسئلہ ہے؟ انہاں آکھیا، بھائی، ایہہ فون کرو نا جناب، ایہہ نمبر ہے۔ فون کیتا ہے، دوائی کھاون توں پہلے ٹھیک تھی گئے۔ جناب کرنل خضر حیات صاحب نوں ملتمس ہاں کہ اوہ سٹیج تے آون اور اپنے خیالات دا اظہار وی کرن اور اپنے دوست دا تعارف وی کراون۔ جناب کرنل خضر حیات صاحب۔ جناب صدر، دوستو، میں شاعری نہیں کرتا، اسی لیے تمام شعراء سے میرے تعلقات بہت اچھے ہیں۔ آج کے لیے مجھے اس لیے یہاں پہ دعوت دی گئی کہ میں نے ایک ایسے مہمان کو یہاں بلانا ہے آپ کے سامنے کہ یقین کریں، اس کے بعد میری طرح آپ کا بھی سینہ فخر سے پھول جائے گا۔ یہ میرے دوست ہیں، میں ڈاکٹر ہوں، یہ میرے ساتھ میڈیکل کالج میں میرے سے 3 سال جونیئر تھے۔ اور اس وقت بھی، بلکہ گل پنجابی چ کرنی چاہیدی اے، غلطی ایہہ ہوئی۔ اوہ کہندے نا جی، جمدیاں سولاں دے منہ تکھے ہوندے نیں، ایہدے منہ اودوں وی تکھا سی۔ 3 سال میرے توں جونیئر، لیکن ایتھلیٹکس، اکیڈیمکس، سٹڈی، اس سال دا ایہہ بیسٹ گریجویٹ ساڈے میڈیکل کالج دا ڈکلیئر ہویا۔ اور اس توں بعد میری طرح ایہناں نے آرمی جوائن کر لئی، لیکن جیہڑا اندر دا جوش جذبہ خالی ڈاکٹری تک محدود نہیں رہیا۔ ایہناں نے آرمی چ آندیاں ہی پہلے کمانڈو کورس کیتا اور کمانڈو کورس کرن توں بعد ایہناں نے کمانڈر SSG نوں کہیا، سر، میں ایہہ کورس صرف اس لئی نہیں کیتا کہ ناں لگے، مینوں ٹروپس دیو، میں کوئی ایکشن کرنا ہے۔ ایکشن کیتے اور ایہناں ایکشن they بعد ایہناں نوں پاکستان آرمی نے ISI دی انتہائی سینسیٹو ڈیوٹی دتی، جس توں بعد ایہناں دے ایسی ایکشن، ایسی کارروائی جیہدی مطلب آرمی نے ایہناں دے اعزاز وچ ایہناں نوں بہت نوازیا۔ لیکن ایہہ میرا دوست بنیادی طور تے کوہ پیما ہے۔ پاکستان دی ساری چوٹیاں سر کرن توں بعد واری واری ماشا بروم، K2، جتنی وڈی وڈی چوٹیاں، اس توں بعد ایہناں نال اک حادثہ ہویا۔ جیہڑی اصل گل ہن دسنی اوہ ایہہ وے، صرف میں 2 منٹ لواں گا، تہاڈا وقت قیمتی۔ تربیلا جھیل وچ بوٹنگ کردیاں فیملی نال ایہناں دی کشتی اپ سائیڈ ڈاؤن ہو گئی۔ ساری فیملی سی، اوہناں چ ایہناں دے تن بچیاں the death ہو گئی۔ میرے ورگا کوئی ہوندا تے ساری عمر ایسے دکھ وچ ہی رہندا۔ لیکن پتہ نہیں ایہنے تجمل دا شعر اودوں سنیا سی یا ویسے ہی۔ ہمت کی ہتھیار نہیں ہوندی، دل نہ چھڈیں ہار نہیں ہوندی۔ ان ہونی نوں من کلیمہ، ان ہونی بیکار نہیں ہوندی۔ اس توں بعد کرنل جبار بھٹی ایہناں دا ناں ہے جی، پاکستان آرمی دا انتہائی قابل فخر انسان اور ساڈی ڈاکٹر برادری واسطے فخر۔ اس توں بعد ایہناں نے تہیہ کیتا کہ قدرت نے اگر مینوں اس حالت چ بچایا اور اپنے بچیاں توں، ایہناں نے ایہہ تہیہ کیتا کہ میں ایورسٹ سر کراں گا۔ اور اس توں بعد اوہدی ٹریننگ ایہناں نے شروع کیتی۔ تہاڈے کول اج لیان دا مقصد کی ایہناں دا؟ کہ جدوں ایہہ ماؤنٹ ایورسٹ تے جا رہے نیں تے انڈیا دا اک ایہناں نوں پارٹنر ملیا، جیہنے ایہناں نال گل کیتی تے ایہنے اوہنوں پچھیا، "یار، تینوں پنجابی آندی اے؟" اوہنے کہیا، "جی بالکل، میں ہے ای سکھ ہاں، میں پنجابی ہاں۔" فیر ایہنے اوہنوں کہیا کہ ہن گل سن، ایورسٹ تک جاندیاں اسیں کوئی گل نہ انگریزی چ کرنی اے، نہ اردو چ کرنی اے۔ اسیں پنجابی چ، توڑو توڑ پنجابی چ گل کرنی اے۔ سو اسیں جیہڑی گل اج پنجابی چ ایتھے کر رہے ہاں، ایہہ میرا یار ماؤنٹ ایورسٹ تے وی کر کے آیا اے۔ سو ایہنے پنجابی نوں زمین توں چک کے ایورسٹ تک پہنچا دتا۔ کرنل عبدالجبار بھٹی، فاتح ماؤنٹ ایورسٹ۔ اعزاز ایہناں دا کی اے کہ ایہناں دے اعزاز وچ اک تے دنیا دا پہلا ڈاکٹر، پاکستان دا نہیں، دنیا دا پہلا ڈاکٹر جیہنے ایورسٹ سر کیتی۔ دوسرا اعزاز، دنیا دا پہلا ڈاکٹر جیہنے 58 سال دی عمر وچ ایورسٹ سر کیتی اے۔ اور ایہناں دی ہمت اور ایہناں دا جذبہ، ایہہ ساڈے ورگے بندیاں واسطے، یقین کرو، پوری طرح مشعل راہ اے۔ ایہناں دے اعزاز وچ میں اک فنکشن کیتا سی اپنے کالج واسطے۔ اوہدے واسطے میرے دوست نیں، ہنے ایتھوں اپنی بڑی خوبصورت شاعری سنا کے گئے نیں، سعید دوشی۔ میں کہیا، یار دوشی، میرا مسئلہ صرف اینا ای اے کہ میں محسوس کر سکنا، کہہ نہیں سکدا۔ تے توں میرے دوست واسطے دو چار مینوں شعر لکھ دے۔ سو یقین کرو، مینوں تے ایہہ لگدا اے کہ ایہنے ماؤنٹ ایورسٹ سر نہیں کیتی، دوشی نے کیتی اے۔ میں صرف اوہناں دے دو شعر سنا کے میں اپنے دوست نوں بلا رہیا تاکہ تہاڈے نال اوہدا تعارف، اصل مقصد اے اوہناں دا تعارف کرانا۔ ایہناں دی ایکسپیڈیشن دے بارے چ جے سننا اے تے اسیں انشاءاللہ اک پروگرام فیر کراں گے بعد وچ۔ لیکن اج چونکہ پاکستان دے ہر گوشے چوں پنجابی پیارے آ رہے سن، تے اس بندے نوں وی پنجابی نال ایہہ پیار اے۔ اور دوسرا حوالہ پنجابی دا، ایہہ پنڈی بھٹیاں دا رہن والا اے اور دلے بھٹی دا رشتہ دار اے۔ سو سعید دوشی صاحب نوں میں گزارش کیتی، میں کہیا، حضور، جذبہ میرا اے، لفظ اپنے دے دیو۔ لیکن جوشی نوں وی اللہ نے جو صلاحیت دتی اے، اوہ کیا بات اے۔ دو شعر سن کے تے فیر میرا دوست آئے گا، تسیں اوہناں دی گل بات توں محظوظ ہونا۔ لکھدے نیں جی، پربت پربت صدقے واری، وادیاں لہن بلائیاں، تیرا متھا چمن پاروں رکھاں اڈیاں چائیاں۔ بدل جھول پسار کے منگن دم دم تیریاں خیراں، امبراں سر تے ہتھ رکھے، کوہسار پئے وچ پیراں۔ برفاں دے اس ٹھارو تھل وچ، برفاں دے اس ٹھارو تھل وچ کون کیویں انج ٹھردا، وہم ادراک دی پہنچ نہ جتھے، اوتھے یار خضر دا۔ سورج دے دند وجن جتھے، سینہ ساہ نہ چھڈے۔ سورج دے دند وجن جتھے، سینہ ساہ نہ چھڈے۔ دھن جگرا جبار دا، کتھے جا کے جھنڈے گڈے۔ لکھ سلاماں دوشی ولوں۔ دوشی ایتھے میرا ناں لکھنا چاہندا سی، میں کہیا نہیں، اپنا ای لکھ توں۔ لکھ سلاماں دوشی ولوں، شالا جگ جگ جیویں۔ ہن تے قلم وی ٹھر چلیا، کجھ ہور لکھاں میں کیویں۔ سو تہاڈیاں محبتاں واسطے اپنا اج دا دن، ایہناں دی ایکسپیڈیشن سنن لئی بڑا ٹائم چاہیدا اے، لیکن اج صرف تعارف، فیر انشاءاللہ تعارف وی ایس لئی کہ اج میرا خیال سی سارے پاکستان توں لوکاں نے آنا اے تے اوہ اپنے پنجابی پیارے نوں اک واری ویکھ لین کہ جیہڑا ایہہ نہیں چاہندا۔ اچھا، فیر ایہناں نے خود مینوں اک فرمائش کیتی کہ یار میرے کول ساری دنیا دے لوک آ رہے نیں، کیونکہ واپسی جدوں ایہناں نے کیتی اے نا، تے دنیا دے لالچ ہر جگہ اے۔ میں ایہہ دیکھیا ایورسٹ تے وی اے۔ ایہناں دے پورٹر نے ایہناں واسطے آکسیجن تھوڑی چکی کہ اگے جا کے مہنگی ویچاں گا۔ واپسی تے ختم ہو گئی۔ اور ماؤنٹ ایورسٹ توں 100-200 فیٹ نیچے ایہناں دی آکسیجن ختم ہو گئی۔ ایہناں نوں اوتھے 24 گھنٹے رہنا پیا۔ اور اوہدے بارے چ تاریخ ایہہ لکھدی اے کہ اوہ ڈیتھ زون کہندے نیں اوہنوں۔ ڈیتھ زون وچ 24 گھنٹے اج تک کوئی زندہ نہیں رہیا۔ لیکن ایہہ میرا دوست پتہ نہیں کس مٹی دا بنیا ہویا اے کہ ڈیتھ زون وچ 24 گھنٹے گزارن توں بعد وی اج تہاڈے سامنے موجود اے۔ تھوڑی بہت ہتھاں پیراں دی چینجز آئی اے۔ ہن تسی تاڑیاں نال استقبال کرو کرنل عبدالجبار بھٹی۔